محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتیٰ تسکنہ ارضکا طوعاً وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ دعا ہے الہی ذکر پاک قبول فرما، دعا ہے الہی تمام عزاداراں دا ٹرایا قبول فرما، تمام عزاداراں دیاں پریشانیاں دور فرما، تمام عزاداراں نو کربلا دا زوار بنا۔ کوئی عزادار بیمار ہے تو بیمار کربلا دا واسطے شفا کلی عطا فرما، بارویں مولا دے ظہور تاجیل فرما۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ صلوات بلند آوازنا۔ مجلس پاک دی قبولیت دی خاطر بھی صلوات بلند آوازنا۔ اللہم اجے بھی کچھ بندیاں نے صلوات نہیں پڑھی، جتنی آل محمد نے زبان طاقت دیتی ہے اتنی طاقت نال با جماعت صلوات پڑھو۔ اللہم صلی اللہ۔ جزاک اللہ۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی، بالکل مختصر جی مجلس۔ بزرگ پڑھ دے ہوندے آن مسلمانہ اتنا علی دے پترانو نہیں ماریا جتنا علی دیاں دھیانو ماریا ہے۔ او میں صدقے ہو جاواں، میں آقا امام حسین علیہ السلام دا چھوٹا جا ذاکرہ تیرا مہمان آ، میں دعا دے کے جا رہے ہیں میرا اللہ جنہیں ہائے کیتی ہے او دی نسل آباد ہوئے۔ بزرگ پڑھ دے ہوندے آن علی دے پترانو ہک جاتے مارے آئے، علی دیاں دھیانو 36 بازاراں وچ مارے آئے۔ بھلا وجہ دی ہائے نکل آئی، شرما کے نہ رومی بھائی، زندگی دا پتہ کوئی نہیں۔ بزرگ پڑھ دے ہوندے آن نہ ہویا شام نہ رلنا علی بادشاہ دیاں دھیاں۔ اے بھی میرے بزرگاں دا جملہ ہے، او پڑھ دے ہوندے آن شام اچ آئی نہیں، شام اچ علی دی دھی آئی نہیں بلائی گئی ہے۔ اگلا جملہ بھی بڑا اوکھا ہے، او پڑھ دے ہوندے آن شرابی نال بولی نہیں بلائی گئی ہے۔ او میں صدقے ہو جاواں۔ دو میں اس بی بی دے کرنا چاہنا جس بی بی نے 36 بازاراں وچ نہ کھانا منگیا، بھلا وجہ دی ہائے نکل آئیے، نہ پانی منگیا، رو رو کے آدھی ہائی خداری چادر دو میں علی دی دھیا۔ او میں صدقے ہو جاواں۔ ہر شہید دی مقتل ہک پاسے لکھیے، عالیہ سین دی مقتل 36 بازاراں وچ علماء لکھیے۔ شام دے ہر بازار اچ عالیہ زخمی ہوئی، ہر موڑ اچ عالیہ زخمی ہوئی۔ او میں صدقے ہو جاواں۔ آپ اندازہ لاوی علی دی دھی دی غربت دا، عزادارہ آقا امام حسین علیہ السلام دے زخمہ دے نشان
1950 یا 91 بھائنوں مظلوم ہے جدے زخمہ دا پتہ ہی کوئی نہیں. بی بی فضا رو کے آدھی ہے آلیہ زین تُساں کیا اماں میرا سر زخمی ہے تاڑا تے پورا بدن زخمی ہے. میں صدقے ہو جاواں بالکل بھی انتظار نہیں کرانا, بالکل بھی زحمت نہیں دینی, ہائے کر کے رونا لو. ایک جملہ ذہن چ آ گیا پڑھ دینا. ایک عالم دین آئی, انہاں فرمایا مجلس تو ایک دن پہلے امام سجاد علیہ السلام ہر رضادار دے گھر منج کے نا ہر رضادار نو مجلس دی دعوت دین دینے جو کل میرے بابے حسین مظلوم دی مجلس ہے تُسا ضرور آوے آئے. وقت کوئی عزادار ہائے کر دیں یا روندہ ہے, وقت 4 سالہ دی بھین نکے نکے ہاتھ بن کے آدھیے ہیں سجاد اگر ایا عزادار شام میں غریبہ دی رات ہوونا شمر میرے دور تانا لٹیا. میں صدقے ہو جاؤں. وقت پاک بی بی آلیہ سلام اللہ علیہ حوادہ کر دینے جڑے اس موسم میں میری چادر نو رومن آئے میں معاشرہ لے دہاڑے کسی عزادار نو رومن نہ دے سانگی. میں بھینہ دے پردے قربان کر دے وا. غیرت والے بیٹھے ہو اے جملہ عزادار ہستے پڑھن لگا. کسے بھی بھیرانو بھین نال کسے بازار چو لنگنا پہ جاوے نا جڑے غیرت والے بیٹھے اس بندے دی ضرور ہائے نکل سی. کسے بھی بھیرانو بھین نال بازار چو لنگنا پہ جاوے جڑا غیرت والا بھیرا ہو سی اس تے بندیاں دی دید ہو سی, اس بھیرا دی بندیاں تے نگاہ ہو سی. کسے بندے دی نگاہ میری بھین دے برکے نو تا نہیں پیری لیا قرآن میں ہاتھ رکھ دینا. میں بھینہ دے پردے قربان کر دے وا امام سجاد تو جڑے سجے ویندے تا پھپیاں دے وال کھلے ہوندے جڑا کھبے ویندا تے بھینہ دے وال کھلے ہوندے. قرلال ہے یار, قرلال ہے, زندگی دا پتہ کوئی نہیں. میں صدقے ہو جاواں. شام دے بازار علی دیاں دھیاں آئیاں تو درختاں وچوں خون آیا. پرندیاں پراں دا ماتم کیتا اپنی چونجاں نال نوہے پڑے. کوئی پرندے آن جڑے مردے کھڑے آن تبھی بھی رو کے آدھی حسین ویک پکھی مردے کھڑے نہیں بھین اجے جیندی ہے. بی بی آکھیا حسین ہور کوئی شام ہوئے آتا بھین حاضر ہے. میں صدقے ہو جاواں. اتھا ہی پہلا وین کرا انتظار مقام عزادار. 3 جاگیرانے مدینہ شام کربلا. مدینے علی جاگیر مولا علی نے خود خریدی, کربلا علی جاگیر آقا امام حسین علیہ السلام نے خود خریدی, اے شام علی جاگیر علی دی دھی نے آپ خریدی. اے 3 جاگیراں وچ اون محمد دا حصہ ہائی. میں بھینہ دے پردے قربان کر دے وا. بی بی آلیہ کہ اماں فضا جی بسم اللہ کرا. اماں فضا عزادارو پوری توجہ نال. بی بی آلیہ کہ اماں فضا اے شام دے بازار اچنا میرے بھرا حسین دا سر کٹا کے نوکے نیزہ تے قرآن پڑھایا گیا. ہر بندے دی ہائے نکلا سی. اس جملے تے میں امام بارگاہ حل دے ویکھے نے تیری ہائے نہ نکلے اے ہو نہیں سکدا. زدارہ میں ممبر دی عزت دی قسم ہے وقت اسی ذاکر پڑھنے ہیں جو آقا امام حسین علیہ السلام نو کے نظات قرآن پڑھیا. میں ممبر دی عزت دی قسم ہے اے ظالم دے بچے نیکو سنو کے نظات سار چالیں دے آن وقت اگو درختہ نال لٹکان دے آن وقت اکبر دا منہ اودے کر دے آن جتھے اکبر دی ماں لیلا بیٹھی ہو دی ہائی نہیں آیا وہ بندہ جدی ہائے نے نکلی. حسین دا منہ اودے کر دیاں جتھے حسین دیا 3 بھینہ بیٹھیاں دیاں. میں صدقے ہو جاواں. میں صدقے میری سین آلیہ وین کر دی پوری توجہ وین کر دی ایک درخت دے کول بہ گئی ہے جتھے ایک کسان ہے جڑا فصلاں نو پانی لاندا ودا ہے. اے ظالم دا بچہ ہس کے آندا ہے اے عورت آئی ہے میری پانی دی روانگی رک گئی ہے. میں صدقے ہو جاؤں. عزادار و ظالم دے ہاتھ کوئی ظلم دا سامان نہیں.
اس عالیہ سین دے سر تے ظلم ڈھایا جو بی بی عالیہ دے ساہ مک گئے بی بی فضا رو رو کے آدھی ہائی سجاد جلدی کر ماں مل لے ماں لازے دی مہمانے نہیں آیا وہ بندہ جدی ہائن نکلی ماں دے گالے چبائی پا کے آدھا اماں لیا میں تیرے نال ایک گل کرنی ہے بی بی آکھے کر سجاد کیڑی گل کرنی ہے رو کے آدھا اماں جدہ دا محرم نو شمر اعلان کیتا نا لوگو حسین مارا گیا ہے آندھا اماں میں کربلا دے میدان چ رویا نہیں میں آکھیا جے میں کربلا دے میدان چ رو پیا تے شام کون روسی رو کے آندھا اماں آج میں اعلان کریں نا لوگو آج میری ماں نہیں آج میرا بابا حسین مارا گیا ہے امیر او بندہ جدی ہائے نے نکلی او میں صدقے ہو جاؤں لوگو آج میری ماں نہیں آج میرا بابا حسین مارا گیا ایک گل دا جواب دے دو اتھا ہی پہلا وین کرا دھیاں دے پیو بیٹھی ہو ازادارہ دھی ماں پیو نو دو چیزاں معاف نہیں کر دی تسی ہائے کرو گے من گل دا پتہ لگ جائے گا دھی ماں پیو نو دو چیزاں معاف نہیں کر دی ایک عید بھلا وجہ دی ہائے نکل آئیے یار ایک عید معاف نہیں کر دی دعا کفن معاف نہیں کر دی لیا قرآن میں ہاتھ رکھ دینا عید آئی زینب دا بابا مارے آ گیا جدو کفن دی واری آئی زینب دے پے کئی موگ گئے بھلا وجہ دی ہائے نکل آئی ماں حسین دی تنوستہ رکھن ازادارو مرد دا جنازہ ہوئے مرد گسل دین دے عورت دا جنازہ ہوئے عورت گسل دین دیئے ازادارو نوری پردہ لگا کو سری چو پانی آیا دوویں پیو پتر شام دے جنگل آلے پاسے ٹر پے مولا سجاد تے مولا باکر خیمے دے اندر بی بی فضا پہ رون دیئے پانی سجاد تے باکر دین دینے تے سجاد رو کے آدھے یا ارمان آج میرا بابا حسین ہویا یا ارمان آج میرا چاچا غازی ہویا بی بی آدھیے منگ دعا شالا ماں مر منجے سجادہ دے اماں کائیں روایا ہے بی بی آدھیے سجاد میں نو تیری غربت دی قسم ہے جڑے ویلے میں پانی پاون دا ارادہ کرے نیاں اکبر دی ماں دا جنازہ حل دے بی بی آدھیے سجاد جڑے ویلے میں مود کول گھنوے نیاں ہولے ہولے آواز آدھے اماں میرے مود نہ پا میں تسے دی بھائینا نہیں آیا وہ بندہ جدی ہائے نہیں نکلی آواز آدھے اماں میرے موت نہ پا میں تسے دی بھائینا آواز آدھے اماں میرا بھرا من دریا تے پانی منگدہ مارا گیا سجادہ دے اماں پانی دیواں بی بی آدھیے نہیں سجاد پانی ڈھیرے مل گیا گسل ازادارہ میری مجال نہیں میں عالیہ سین دا گسلو کفن پڑھا کیونکہ قرآن دیا تانو گسل کفن دی لوڈ نہیں ہوں دی مل گیا گسل البتہ میں کفن دی گل ضرور کرے سا جڑے ہائے کر سکتے ہو ازادارو چار بھراون کلی بھائن ہوئے بھائن مر جاوے جڑا ساریاں تو غریب بھرا بھی ہو سی اس دی بھی حسرت ہو سی بھاوے جو غریبا بھائن نو کفن میں پواوا ہے کوئی ماتم کرن آلا بی بی فضا پانجواری آکھے سجاد کفن دے مانو پواوا روہ ڈالیا کفن کوئی نہیں آیا سجاد مولا پھٹایا اوال آیا ہے رو رو گیا دے اماں پوا میں سجاد غریبا آدم پوا میں نو اکبر دی موت کھا گئی کرلا علی دی دھیدہ مصائب لکھواری آنکھاں آخری وین سلام پیا کردہ ختم میری مجلس طالب دعا ازادارو مل گیا گسل مل گیا کفن ایک گل دا جواب دو گسل تے کفن دے بعد کیڑی شاہدی ضرورت ہوندی ہے پلنگ دی بولو پلنگ دی ضرورت ہوندی ہے ازادارہ ساڑھے شاعر درواجے جس گھر جنازہ ہوئے اسی اس گھر آلے بندیانوں کام کرن نہیں دیں دے اسی آپ مسلمان بھرا مسجد دے اندر چار پہیاں گھرنا نیا فضا کہ سجاد جلدی کرو پلنگ لے آؤ دوویں پیو پتر شام دے جنگل آلے پاسے ٹر پے
پلنگ کوئی نہیں آیا 4 لکڑیاں تے سجاد ماں دا میت رکھی آیا ہون میں کیویں لکاواں اگلے دوویں پاوے پیو پترا چاہین بھاویں جو فضا بڑھڑی آئی پچھلے دوویں پاوے ہتھاں دیاں تلیاں تے چائیاں دیے رومیت رو کے آدھی آج ویر ہوونا بی بی آدھی آج تیرے بھرا ہوونا میں صدقے ہو جاواں آخری میں سلام کر رہے ہیں میں لکھواری آنکھاں زندگی دا پتہ کوئی نہیں اوکھی دوازے نچ رکھ میں اوکھی منزل تلے جاواں ساریاں تو پہلے حق لائیے ہٹ جاؤ میں محمد آگیا واتواز آیا ہٹ جاؤ میں نجف چولیاں واتواز آیا ہٹ جاؤ میں حسن امیرہ ازادہ رواتیو جی حق لائیے بی بی دا میت کمی آئے واتواز آیا ہٹ جاؤ اگیا ونالے امیران اور میں کربلا دا غریب دا نام ہے بی بی کفن چرنی ہے اچھا وین کر کیا دیئے سارے